اور تے رنگ جیہڑا نا تقریباً سارے چلھے نوں وگ گئی ہیگی۔ رنگ آ وی یا مک گئی اے، رنگ تے آ رہ گئی اے، ادھر ہی آ اپنی کچن اس پاسے والے نوں وی رہ گئی اے، تے چلھے نوں ماڑی موٹی ایویں پوری جیہی آئی اے تھوڑی گھنی۔ تے مڑ نا پیسے بن گئے تاں آپاں ساری جیہڑی کچن اے، اینوں ساری نوں رنگ آپاں کر کے نا سوہنی کر کے بنائیساں۔ ہاں جی۔ اور تاں سڑک توں میں جیہڑا نا گزر ہی رہیا سو تے لیکن جیہڑا نا مانی تے سامنے جیہڑا نا ساگ بن رہیا ہیگا۔ ساگ پکاؤنے؟ اچھا، مینوں ہی دیسیں؟ اچھا، کون کون پکاؤنے؟ پھوپھی تے توں؟ اچھا، باقی جیہڑا نا مانی دی پھوپھی اور جیہڑا نا ایندی امی جان جیہڑا نا ساگ دوسرا جیہڑا نا بناندی ویندی نیں تے ایتھے جیہڑا نا مانی جیہڑا نا اوہ بندا پیا ہیگا۔ تے باقی جیہڑا نا جلدی جلدی ولاگ جیہڑا نا کمپلیٹ کر تے فیر جیہڑا نا کجھ جیہڑا نا کالج دا کم رہندا ہیگا اوہ پڑھدا ہاں تے کجھ تے جیہڑا نا اوتھے کالج دے وچ جیہڑا نا کم کر لویندا ہیگا، اگر جیہڑا نا کوئی پیریڈ خالی ہووے تاں اوہدے جیہڑا نا کم اوتھے جیہڑا نا کالج بعد جیہڑا نا کر لویندا ہیگا۔ تے باقی جیہڑا نا کجھ جیہڑا نا رہ جاندا ہیگا ایتھے جیہڑا نا رات نوں گھر آ تے جیہڑا نا کریندا ہیگا۔ تے کیونکہ جیہڑا نا دن نوں تے ٹائم نہیں لگدا ہیگا، تقریباً جیہڑا نا 2 وجے اودوں جیہڑا نا کالج چوں گھر واپس آؤنا ہیگا تے فیر جیہڑا نا ولاگ ہی بنانا ہوندا ہیگا تے پڑھائی واسطے جیہڑا نا ٹائم ہی نہیں ملدا ہیگا۔ رات نوں جیہڑا نا کوئی تھوڑا بہتا پڑھدا ہیگا تے فیر جیہڑا نا کالج چلا جانا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تو اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل نوں سپورٹ کیتے رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تے سبزی جیہڑا بالکل ہی نہیں اگدی پئی ہیگی، صرف تھوم ہی جیہڑا اگیا ہیگا تے باقی دہنے وغیرہ جیہڑے نہیں اگے ہن گے۔ تھوم تے تقریباً جیہڑا سارا ہی اگیا پیا ہیگا، لیکن جیہڑا دہنے اونجے جیہڑے پئے ہون گے۔ پتہ نہیں انہاں نوں جیہڑا کی مسئلہ بنیا ہیگا، ایہہ جیہڑا نہیں اگے ہن گے۔ تے باقی تھوم تے ماشاءاللہ سارا ہی جیہڑا اگیا کھلا ہیگا۔ اور تے جیہڑا پہلے بیجیا ہیگا، اوہ تے ماشاءاللہ کافی وڈا سارا ہویا کھلا ہیگا، تے دوسرا جیہڑا سلو جیہڑا کڈھی کھلا ہیگا چھوٹے چھوٹے۔ اور تے آلوواں دا جیہڑا کافی سارا نقصان ہوندا پیا، کیونکہ جیہڑا ککر جیہڑا پے رہیا ہیگا، اس دی وجہ جیہڑا ساریاں ولاں جیہڑا اوہ سڑدیاں پیاں ہن گیاں۔ تے باقی سپرے وغیرہ تاں جیہڑا کردے ویندے ہن گے، انہاں جیہڑا بچ گیا، تے ساریاں ہی ولاں جیہڑا اتوں سڑیاں پیاں ہن گیاں۔ باقی اوتھے جیہڑا سپرے کردے ویندے ہن گے۔ 10-15 دن تے اسے طرح مطلب کہ ککر ڈگدا رہیا تے فیر تے جیہڑیاں ساریاں ولاں جیہڑیاں سڑ جانیاں ہن گیاں تے آلوواں دا جیہڑا کافی سارا نقصان ہو جانا ہیگا۔ اور چھلیاں جیہڑیاں اجے تک نہیں سکدیاں پیاں ہن گیاں۔ دھپ ہی ماشاءاللہ جیہڑا کافی تیز نکلدی پئی ہیگی تے فیر ہی جیہڑا اسے طرح ہی جیہڑا گلیاں ہی پیاں ہن گیاں۔ چاچو ہوراں دی جیہڑا ساڈے نالے جیہڑا بجیاں ہن گیاں تے باقی ساڈیاں جیہڑا اوتھے اونجے دیاں جیہڑا پیاں ہن گیاں۔ آہ تاں فارمی جیہڑا ایہہ جیہڑا نہیں اجے تک سکی ہیگی، تے مینوں لگدا جیہڑا دیسی مکی آ چاچو ہوراں دی، اوہ تاں سکی پئی ہونی ہیگی، کیونکہ اوہ جیہڑا چھوٹیاں چھوٹیاں چھلیاں ہن گیاں، ایہہ جیہڑا جلدی سک جانیاں ہن گیاں۔ میں تاں آہنا جیہڑا جلدی سکن جیہڑا چھلیاں تے اور جیہڑا گاہویے تے جیہڑا کجھ جیہڑا پیسے سانوں ملن تے جیہڑا ولاگ کوئی تھوڑا بہتا جیہڑا اچھا بنایا کرساں، کوئی ریسپی وغیرہ جیہڑا بنا لئی، اگر کوئی جیہڑا پیسے ہون تے، اگر پیسے نہ ہون تے فیر جیہڑا اساں ریسپی کتھوں جیہڑا بناویے۔ باقی ایتھے مکی تے جیہڑا تھوڑی خاص امید ہیگی، ایدوں جیہڑا کوئی پیسے ملے تے فیر جیہڑا اچھے اچھے ولاگ، جیہڑا اچھیاں اچھیاں ریسپیاں جیہڑا بنا تے تہانوں بہن بھائی شیئر کراں گے۔ تے باقی بچیاں نوں جیہڑا سکولوں چھٹی ہو گئی تے میں کالج چوں جیہڑا ہنے ہی گھر واپس آیا، جیہڑا پیدل ہی چل کے آیا نا بچیاں دی طرح، کیونکہ ساجد علی تے جیہڑا اکیڈمی چلا جاندا، صبح توں اوہدے نال جیہڑا سکوٹر تے جیہڑا چڑھ تے چلا جویندا ہیگا، تے لیکن جیہڑا واپسی تے جیہڑا اوہ اکیڈمی چلا جاندا تے میں جیہڑا پیدل ہی گھر آندا ہیگا۔ تے انہاں توں جیہڑا میں پہلے گھر پہنچ آیا ہیگا۔ تقریباً جیہڑا 10-15 منٹ ہوئے جیہڑا مینوں گھر آیا نوں۔ تے باقی ہن جیہڑا گھر چلدے آں گے، امی جانی جیہڑا کچھ کم وغیرہ جیہڑا گھر دے کردی پئی ہیگی، اوہ ہی تہانوں بہن بھائی جیہڑا شیئر کردے آں گے۔ اور تاں سڑک توں میں جیہڑا گزر ہی رہیا سو تے لیکن جیہڑا مانی اتھے سامنے جیہڑا ساگ بن رہیا ہیگا۔ ساگ پکاؤنے؟ اچھا، مینوں ہی دیسیں؟ اچھا، کون کون پکاؤنے؟ پھوپھی تے توں؟ اچھا، باقی جیہڑا مانی دی پھوپھی اور جیہڑا ایندی امی جان جیہڑا ساگ دوسرا جیہڑا بناندی ویندی نیں تے اتھے جیہڑا مانی جیہڑا او بندا پیا ہیگا۔ بس کر، اینا تینوں بڑا ہیگا، ایہہ لا جے گھر۔ اچھا، امی گالی کڈسی، ایہہ نہیں سایا ہے۔ او اتنا بڑا ہی، توں ایہہ نہ بن ہور۔ ہاں۔ بس چا کر، اینا بڑا ہے، باقی تے تیری پھوپھی ہوری بناندیاں پیاں نیں۔ باقی اتھے گنی ہوراں دی سبزی جیہڑا ماشاءاللہ او تے کافی ساری اگی کھلی ہیگی، تے لیکن جیہڑا ساڈی آلی سبزی جیہڑا کوئی نہیں امید ہیگی۔ تھوم دی امید ہے، لیکن جیہڑا دھنے وغیرہ دی جیہڑا نہیں ہیگی۔ تے نال جیہڑا اک کیاری جیہڑا میں خالی پئی، او صرف جیہڑا بی the پاروں جیہڑا خالی پئی ہیگی۔ بی لا تے شہروں آواں گے تے فیر جیہڑا اوتھے بیجاں گے۔ گنی ہوراں دا تھوم جیہڑا ماشاءاللہ کافی وڈا سارا ہویا کھلا ہیگا، بالکل ہی جیہڑا تیار ہی ہو گیا۔ تے باقی سائیڈاں تے پالک جیہڑا او وی ماشاءاللہ VIP جیہڑا ہوئی پئی، لیکن جیہڑا اتھوں سارے جیہڑا مطلب کہ ہن کھوہندے پین گے، سبزی توڑ تے جیہڑا لے جاندے ہن گے تے اور جیہڑا گھر پکاندے ہن گے۔ تقریباً جیہڑا چار پنج گھر جیہڑے سارے جیہڑا آپ دے بن جاندے ہن گے، تے او سارے جیہڑا اتھوں جیہڑا سبزی توڑدے ہن گے تے جیہڑا گھر پکاندے ہن گے۔ کیونکہ ہن جیہڑا ساگ دی موسم ہیگی تے پالک جیہڑا ماشاءاللہ انہاں دی کافی ساری ہیگی۔ تے اور مانی ہوراں نے جیہڑا اج اتھوں جیہڑا پالک ہی توڑنی ہیگی اور میتھرے وغیرہ جیہڑا او وی توڑنے ہن گے۔ تے مانی نے ساگ جیہڑا توڑ لیا تے او جیہڑا ہن گھر جا رہیا ہیگا۔ اور تے امی چلھے نوں ہن جیہڑا رنگ ماردی پئی ہیگی۔ آ ماردی پئی رنگ، آ تھوڑی جہی رنگ دی آ مار لینے آں، مڑ ہوئی تے مڑ بنا بن جاندی ساری کچن مار دتا، نہیں تاں تھوڑی جہی بچی آ جیہڑی چلھے لا لینی۔ ہاں جی، کل جیہڑا امی جان نے چلھا جیہڑا لمبیا ہیگا تے اتوں جیہڑا بالکل ہی صحیح جیہڑا نہیں لگدا پیا، تھوڑی بہتی جیہڑا رنگ بچی پئی ہیگی تے او امی جان جیہڑا ہن چلھے نوں ماردی پئی ہیگی۔ تے باقی کچن نوں جیہڑا ماراں گے رنگ، اجے ساری جیہڑا خراب ہوئی پئی، بارش جیہڑا آئی اوہدے نال ساری خراب ہو گئی آئی۔ تے او شاہ اتوں جیہڑے گنی ہوراں ڈھا چھڈیا، کوئی تھوڑی جہی مٹی وچ لا لئی، اتے لگی کھڑے، تے جے بنا لے تے کوئی تھوڑے جہے رنگ لیا لے ہویا۔ ہاں جی، آہ جیہڑا امی جان نے اج ہی جیہڑا بنائے ہن گے۔ تے گنی ہن جیہڑا فیر آندا پیا ہیگا۔ انہاں توڑنا نہیں ہن، ٹھیک ہے؟ ہاں گنی؟ کہ توڑسیں؟ اس تے کوئی نہیں کھلونا ہیگا، انہاں نے موڑے جے توں جیہڑا ڈیگ چھڈنے سو گے۔ چلو، آپے مڑ گنی نوں ویکھیا تاں آپاں کچھ آکھیے تاں اوہنوں ساہی پا جاندی ہے۔ ہاں جی۔ تے اس گل آکھدے ہی کچھ نہیں آ، او جانے مڑ آپے ڈھا چھڈے تے مڑ بنا لئی۔ تے باقی اس پھل دے جیہڑے ادھرلی سائیڈ تے امی جان توڑ دتی نے۔ ہاں جی۔ آ تھلوں جیہڑے اتھوں جیہڑے توڑ دتی نے۔ او کھالے اتھے اس پاسے دی کھڑی تے اس پاسے دی او کھالے دے نال آ گئی، اس کی پتہ نہ کہیں اگلے نال۔ ایہہ میں آکھ لگدی وی انہاں دی پئی تاں پارے چلا سکدی۔ ہاں جی، مڑ دوسرا ہی امی جان جیہڑا لا دیو وا کس شال۔ اور تے رنگ جیہڑا تقریباً سارے چلھے نوں وگ گئی ہیگی۔ رنگ آ وی یا مک گئی رنگ تے آ رہ گئی ادھر ہی آ، کچن دے اس پاسے والے نوں وی رہ گئی ہے تے چلھے نوں ماڑی موٹی ایویں پوری جہی آئی ہے تھوڑی جہی۔ تے مڑ نا پیسے بن گئے تاں آپاں ساری جیہڑی کچن اینوں ساری نوں رنگ آپاں کر کے نا سوہنی کر کے بنائیساں۔ ہاں جی۔ اور تے امی جان جیہڑا کل توں آکھیا آ نا بھئی میرے چلھے نوں جیہڑا لائک he جیہڑا کریا تے اور کمنٹ ہی کریا۔ امی جان جیہڑا کمنٹ ہی آئے ہن کہ بھئی جیہڑا بہت جیہڑا اچھا چلھا بنایا انہیں گا۔ اج ہن میں رنگ وی تے مار لئی، اج کمنٹ اس توں زیادہ آسن نے، بھیناں بھائی جیہڑے وی ہن، سارے دسیسن نا مڑ کمنٹ کر۔ ہاں جی۔ اج تے بڑا سوہنا بن گیا رنگ نا۔ ہاں جی۔ او تے رنگ باقی ایہہ سائیڈ توں جیہڑا اتھوں جیہڑا رنگ راہندی ہیگی، کیونکہ جیہڑا امی جان نے جیہڑا مٹی اتے لا دتی ہے، پہلے تے جیہڑا وگی ہوئی ہے تھوڑی بہتی۔ تے سارا جے نا بالکل نہیں اچھا لگدا پیا ہیگا امی جان۔ ہاں جی، مڑ پت رنگ نہیں ہے، رنگ جس ویلے آپاں نوں پیسے بن گئے نا تے ساری رنگ مار کے نا سوہنی بالکل صحیح کچن بنا کے تے ہاں جی۔ تے چلھا تے جیہڑا نا ماشاءاللہ ہن تیار ہو گیا، بعد جیہڑا نا ایندا سکن دی جیہڑا نا دیر آ گئی تے فیر جیہڑا نا ایندے جیہڑا نا ہانڈی روٹی جیہڑا نا کیتی کراں گے۔ ہاں جی۔ جے ایندے چ اتوں رنگ آپاں نوں ہور لبھ گئی تے چلھے نوں لا لیساں، تے نہ لبھی تے مڑ ایہا چنگی جیہڑی۔ ہاں جی۔ اور تے محمد عثمان ہن جیہڑا نا تتاں نوں چوگ پا رہیا ہیگا۔ آٹا جیہڑا نا ہیگا، کیونکہ باجرا جیہڑا نا ختم ہویا گیا، تقریباً جیہڑا نا مہینے دا جیہڑا نا باجرا ختم ہویا گیا، تاں آٹا جیہڑا نا تتاں نوں پویندا ہیگا۔ آٹا کھا لیندا محمد عثمان چنگی وقت؟ رج جاندا ہیگا۔ ہن جیہڑا نا سردیاں چ اینوں جیہڑا نا آٹا نہیں کھوانا ہوندا ہیگا، باجرا جیہڑا نا انہاں دی خوراک ہوندی ہیگی۔ سردیاں جیہڑا نا بیمار ہو جاندے نے، آٹا جیہڑا نا پیوے تے فیر جیہڑا نا ایہو آٹا جیہڑا نا اینوں جیہڑا نا پویندا ہیگا۔ تے بیگ ہی جیہڑا نا میرا ایتھے ہی پیا ہویا، کالج چ جیہڑا نا واپس آیا تے ایتھے جیہڑا نا رکھ دتا ہیگا تے اندر جیہڑا نا نہیں رکھن دا جیہڑا نا ٹائم ہی نہیں ملیا ہیگا، کیونکہ جیہڑا نا کالج جا واپس آیا تے جیہڑا نا روٹی پانی کھادا ہیگا تے جیہڑا نا ولاگ سٹارٹ کر لیا ہیگا۔ تے باقی جیہڑا نا جلدی جلدی ولاگ جیہڑا نا کمپلیٹ کر تے فیر جیہڑا نا کجھ جیہڑا نا کالج دا کم رہندا ہیگا او پڑھدا ہاں تے کجھ تے جیہڑا نا اوتھے کالج دے وچ جیہڑا نا کم کر لویندا ہیگا۔ اگر جیہڑا نا کوئی پیریڈ خالی ہووے تے اوہدے جیہڑا نا کم اوتھے جیہڑا نا کالج بعد جیہڑا نا کر لویندا ہیگا۔ تے باقی جیہڑا نا کجھ جیہڑا نا رہ جاندا ہیگا ایتھے جیہڑا نا رات نوں گھر آ تے جیہڑا نا کریندا ہیگا۔ تے کیونکہ جیہڑا نا دن نوں تے ٹائم نہیں لگدا ہیگا، تقریباً جیہڑا نا 2 وجے ادوں جیہڑا نا کالج چوں گھر واپس آنا ہیگا تے فیر جیہڑا نا ولاگ ہی بنانا ہوندا ہیگا تے پڑھائی واسطے جیہڑا نا ٹائم ہی نہیں ملدا ہیگا۔ رات نوں جیہڑا نا کوئی تھوڑا بہتا پڑھدا ہیگا تے فیر جیہڑا نا کالج چلا جانا ہیگا۔ تے اور امی جان جیہڑا نا اتے تھاپیاں وغیرہ جیہڑا نا او پرتدی ویندی ہیگی تے تھوڑا بہتا جیہڑا نا اوہی تہانوں بہن بھائی نوں جیہڑا نا ولاگ جیہڑا نا شیئر کر دیندے ہاں گے تے فیر جیہڑا نا میں کجھ جیہڑا نا پڑھائی کر لیساں تے ولاگ جیہڑا نا اوتھے جیہڑا نا ختم کردے ہاں گے۔ تے امی جان جیہڑا نا اوپر جیہڑا نا تھاپیاں وغیرہ تھپدی ویندی ہیگی۔ امی جان، سکیاں نہیں ہن اجن تک؟ آ ویہنی کوئی سکیاں ہن کہ نہیں، تے ایہہ جیہڑے آئے نا بون جیہا جیہڑا اتے پیا تے مٹی گھٹا سارا اکٹھا ہویا پیا، میں ہاں جی۔ چا کے سٹ لینی ہے۔ ایہہ چھت وی جیہڑی ہے نا، او بارش وسی آئی نا تے خراب ہو جاسی، میں آکھیا۔ ایہہ سارا امی جان جیہڑا نا بھوئیں اور جیہڑا نا گوہا سارا مکس ہی ہیگا امی جان۔ جی، ایہہ پت مڑ سارا چھتو۔ ہاں جی۔ نیری ریت ہوئی آ، ایہہ کتے نیری مٹی ہوندی ہے۔ ہاں جی۔ تے آ میں بوری وچ، میں آکھیا چل گھر تے رکھ لینی تے مڑ چا کے تے اتھے سٹ لیساں۔ ساریاں چھتاں خراب ہو جاسی۔ ہن تھاپیاں میں ویکھ تے رکھ لینی جیہڑیاں چھانڈ لینی۔ تھاپیاں کوئی تے امی جان میں نا سکیاں ہونیاں ہن گیاں، کیونکہ دھپ تے امی جان جیہڑا نا کافی ساری جیہڑا نا نکلدی ہیگی۔ تاں وی مڑ تھاپیاں اوکھیاں سکدیاں، کیہڑیاں جھٹ۔ ہاں جی۔ ہن کیہڑی گرمیاں دی دھپ ہے، سردیاں دی۔ ہاں جی۔ آہ تے ساریاں جیہڑیاں نا گلیاں ہی پئیاں ہن گیاں۔ کجھ جیہڑے انہاں چوں ایتھے جیہڑے امی جان سکے پئے ہن گے تے باقی آہ جیہڑے گلے ہن گے۔ ہاں جی۔ آہ کوئی تے سکیاں، جیہڑیاں سکیاں نے، او میں چھانڈ کے میں رکھ لینی۔ آہ تے ایہہ کجھ ساریاں سکیاں، اس پاسے والیاں سکیاں۔ آہ ساریاں سکیاں پئیاں۔ سنیاں اتھے ہی امی جان سائیڈ تے رکھی جو، سکیاں جیہڑیاں چک تے جیہڑیاں اوتھے رکھ دیو، کتھے آ جیہڑیاں سکیاں پئیاں ہن گیاں آپاں دی۔ رکھ لئیاں، تھوڑا کوئی نہ بالن بن جائے، کوئی ڈاند آندا تاں بن ہی جائے سردیاں دا۔ ہاں جی۔ تے تھوڑیاں تھوڑیاں سرکے سائی دی سکیاں سکیاں بندہ جوڑ کے رکھ لیندا۔ آہ ساریاں جیہڑیاں سکیاں پئیاں ہن گیاں۔ تھاپیاں تاں بلدیاں ہی نہیں ہن، کیونکہ انہاں نال جیہڑیاں کوئی تھوڑیاں بہتیاں لکڑاں ہوون تاں فیر جیہڑیاں اچھیاں جیہڑیاں بلدیاں ہن گیاں۔ نریاں تھاپیاں جیہڑیاں نہیں بلدیاں ہن گیاں۔ ہاں جی، نال کوئی لکڑی ہووے نا تاں انہاں دے نال ایہہ وی ہوون تاں تھوڑی جہی بل جاندیاں نے، نال لکڑ ہووے تاں بل جاندی ہے، چون نری تھاپی نہیں بلدی۔ چلو، کوئی ڈاہ آندیاں دی تاں کوئی نال ہور تھپی رکھساں، جتنے دی دھپ نکلدی ہے، کوئی نال سکدیاں جاسن۔ ہاں جی۔ پنڈاں تھاواں تے جیہڑا رواج ہوندا ہیگا، تھاپیاں جیہڑیاں تھپ تے اس طرح جیہڑیاں ساریاں اکٹھیاں کر دینیاں ہوندیاں۔ کوئی بالن بنا تے رکھنا ہوندا نا۔ ہاں جی، امی جان جیہڑیاں ساریاں ہی پنڈاں والیاں عورتاں جیہڑیاں اسے طرح ہی جیہڑیاں رکھدیاں ہن گیاں۔ مڑ بچے تے نکے نکے ہوندے نے، مڑ اگر سردی آئی تے مڑ بال نکے نکے نے۔ ہاں جی۔ رات بہہ وی نہیں سکدے نا۔ ہاں جی۔ ایہہ کون بندہ آیا بندہ ہے؟ ہاں؟ اور تے ہن جیہڑا کوئی تھوڑا بہت جیہڑا میں پڑھ لینا آ گیا، کیونکہ جیہڑا اج کم جیہڑا نا کالج دا کافی سارا جیہڑا نا ملیا ہویا ہیگا تے اوہ جیہڑا نا سارا لکھنا ہی ہیگا اور جیہڑا نا یاد ہی کرنا ہیگا، کیونکہ جیہڑا نا صبح ہی جیہڑا نا کالج ٹیسٹ ہیگا۔ تے اور اج دا ولاگ تہانوں تمام بھین بھائی نوں کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا نا ضرور دسیا۔ تے اور شان فیملی ولاگ نوں جیہڑا نا تہاڈی تمام بھین بھائی دی سپورٹ دی ضرورت ہیگی۔ ساڈے چینل نوں جیہڑا نا اگے بھیناں بھائی جیہڑا نا شیئر کرنا نے اور انہاں جیہڑا نا مزید آکھنا ہے جیہڑا نا چینل سبسکرائب کرن۔ اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔